ہک واری ذہن توں لاہ سٹیا اے، اوہدا ذکر ہلایا وت نہیں۔ او جن ہک واری ذہن توں لاہ سٹیا اے، اوہدا ذکر ہلایا وت نہیں۔ یار جیہڑا جان کے رسیا اے، رسن دا ہاڑا اوہنوں رستم پایا وت نہیں۔ تے جن منیا دل دی نائیں دا حاکم، اوہدا حکم ولایا وت نہیں۔ تنگ پے کے بے شک سونے ہی سٹیا اے، جداں سٹیا اے چایا وت نہیں۔ اتنی گل آئی بھائی جان، بہت شکریہ۔ جی، میرے نکے بھرا بھائی قیصر خان، دوبارہ حکم، جن ہک واری ذہن توں لاہ سٹیا اے، اوہدا ذکر ہلایا وت نہیں۔ او جیہڑا جان کے رسیا اے، رسن دا ہاڑا اوہنوں رستم پایا وت نہیں۔ تے جن منیا دل دی نائیں دا حاکم، اوہدا حکم ولایا وت نہیں۔ تنگ پے کے بے شک سونا ہی سٹیا اے، جداں سٹیا اے چایا وت نہیں۔ چڑیاں وگ گئیاں واہیاں نال، چھیڑے رہ گئے راہیاں نال۔ ساڈے دل دے شاہ ناراض ہن، سن کے لگے شاہیاں نال۔ اور دو بالکل اپلائیڈ فار دوہڑے، مہر اللہ یار صاحب، دیگر جتنے احباب تشریف فرما او۔ ہک لگدے ناں آکھیا با میں بشر شوقین آں گھاٹیاں دا، میرا فائدہ ککھ کریا اے نہیں۔ پر جیویں نہیں سرکار دا دل میلا، انجے میلی اکھ کریا اے نہیں۔ اوئے وی کوئی نہیں شرط میں رستم دی، ککھوں بے شک لکھ کریا اے نہیں۔ وتھوں مر گیاں پون تاں دکھ کوئی نہیں، او مینوں جیندیاں وکھ کریا اے نہیں۔ مہر عارف، آفیسر پنجاب پولیس، مہر اللہ یار، جتنے دوست تشریف فرما او۔ ہک لگدے ناں آکھیا کراں فاش تاں مردا آپ ہویم، تیرا سانگا راز دی گل اے۔ یار تیرا نوکر ملک سدیندا رہے، وڈے فخر تے ناز دی گل اے۔ تائیں رستم روز ہلا باہنا، توئیں کرم نواز دی گل اے۔ یار توئیں بندے دیاں جتیاں چاون وی، میرے کان اعزاز دی گل اے۔ ساہ جے تائیں رہ تیری جتیاں اچ، بھلا بہن توں میں کیوں جھکنا اے؟ او انجے جانی دنیا چھوڑوں آں، جداں تیرے بھار توں تھکنا اے۔ اور اس دوئی واری جم کے آونا اے، جائیں راہ ساڈا آن کے ڈکنا اے۔ او تینوں نال ٹرا کے رستم جایا، اساں ٹل مخلوق دا تکنا اے۔ ہک تاڑی رلا کے مارو، حتمی آخری دو دوہڑے۔ مہر عارف صاحب، ٹھیک ڈیوٹی ہو گئی۔ بہت شکریہ جی، بڑا تہاڈا شکریہ جنہاں سن لیا اتنی محبت نال۔ تے ہک لطیفہ یاد آ گیا۔ تے آبادی وی نیڑے، بہرحال نہ سنیندے، دوہڑا سنیندیاں۔ مینوں پٹ نہیں سانول بے تکیائی توں، بیکار سروٹا میں نہ۔ یار تیری ذات نوں چھاں تاں دے سکنا، چلو بوہڑ دا بوٹا میں نہ۔ اور رہیا وعدہ جیندیاں پینگھ پرائی تے، لیندا حرص دا جھوٹا میں نہ۔ باقی ملک دی رستم سونہہ نہیں نبھدی، تیرے کان ملوٹا میں نہ۔ بہت شکریہ۔ اکا حد کر چھوڑی نفرت دی، میرے پھل نوں سوٹا آہدا ایں۔ او ودا چڑھ کے ملک دے موڈھیاں تے، مینوں ملک توں چھوٹا آہدا ایں۔ کاوش بھائی، میرے ساڑ توں میرے دشمن نوں کیویں چن دا ٹوٹا آہدا ایں۔ او ہئی نک اچ مشک تاں بڈ کے مر ونج، مینوں رستم کھوٹا آہدا ایں۔ بہت شکریہ سائیں۔ گھر لائی بیٹھاں۔ مہر اللہ یار، کسے بندے کول کسے پچھیا، با تیرا فلانا بندہ، تیرا کاوش تمیمی کتنا بیلی اے؟ او اس بندے نوں پیا آہدا اے، با گھر لائی بیٹھاں، پر سانگے دا اجے رستم پک شک کوئی نہیں۔ کیوں جو ٹھگ باز وی آہدا ودا اے، تیرا سنگت تے حق شک کوئی نہیں۔ اور اوہدے گھر چوں جدن رقیباں نوں اساں سگنا ڈک شک کوئی نہیں۔ او دھمی موڑ اسے بشر دی چوکھٹ تے، مڈھوں ذات ہی نک شک کوئی نہیں۔ سلامت رہو بھائی جان میرا۔ توں ایں، توں ایں، سب کجھ توں ایں، میری گل تے کر اعتبار اے۔ او میری ذات توں پتہ نہیں کس گل دی تینوں چل بن گئی سردار اے۔ مار عارف میرے منہ دی گل نہیں، قسم خدا دی، لے پھر کے ویکھ چودھار اے۔ او بندے فخر توں دسدن بندیاں نوں، ساڈا رستم جایا یار اے۔ سلامت رہو۔ حتمی آخری دوہڑا مینوں آپ نوں بڑا پسند ہے۔ اور تقریباً میرا مشہور زمانہ شعر بھائی جان جدا مک گیا، مک گیا سانگا سن کی اے، جن مرضی دل جائیں دے۔ بھا بے شک ملک نوں اکھیاں تے یا پلکاں ہیٹھ پناہیں دے۔ اللہ مالک اے نال رقیب رلا کے، کر حملے روز جفائیں دے۔ اوئے اساں رستم واڑ تے چڑیاں کوئی نوں، اے دھمکیاں ہور کدائیں دے۔